ہووے علم عباس دا جس گھر تے واہ واہ گھر باویں ہندو دا ہوئے گھر باویں عیسائی دا ہوئے علم عباس دا جس گھر تے اوتھے آن فرشتے جھک دینے ہوئے اے تواڈے ہاتھ محتاج نہ ہون علماء والے سخی دا صدقہ حیدری سین راضی ہوئے علم عباس دا جس گھر تے اوتھے آن فرشتے جھک دینے ودھ ویندیے عزت ویڑے دی ایک پل دے وچ دکھ مک دینے ہوئے علم عباس دا جس گھر تے صلوات اچھے آواز نال پڑھو جتھے علم ہوئے اتھ آندے ہیں کون کون جتھے علم ہوئے اتھ آندے ہیں کربل تے نجف ایران والے اندے سائے تھلے خوش راندین اے دین ایمان قرآن والے او بھی آندائے جیندے پاک قدم در زارت آکے رک دینے یا لیا حیدری جیڈا سونا تسا سنے ہے نا مولا عباس تو انو آباد رکھ ام البنین دا لاجپال پتر تیری جھوڑی پر کر کے اولونا بولو جی اولونا جیڑا نام جناب ابو طالب رکھے اولنا آخرنا اوسطنا واکلنا میرے بزرگوں عزیزوں نوجوان بھائیوں میں اپنی زندگی مولا دے علم دے متعلق ایسا تخیل نہیں سنیا جنہ دے گھراں تے علم لہرا رہے جڑے نوکر محمد مصطفیٰ دے ایک باری اچھا بولو واکلنا ہن میرے اللہ ویکھو تے میری گل سنو اے علم کملی والے دا جیو جیو بسم اللہ کرو بہت مہربانی جناب اے علم ہے کملی والے دا اے جڑے آندے جنا سر لگانا حرام ہے او اس وجہ تو آندے نے آپ بسرے ہوندے جی نا جی کر بی بی نہ ہنا چاہ سریلی پکائیں چاہ سر جائز ہے تے پاکاں دے ذکر نہیں جائز
اے علم ہے کملی والے دا جیڑا نوکر ہے لاوے گا مینوں قسم رسول دی معاشر وچ ایو پرچم ہی لہرا سب دیا کر مشکل آسان نعرہ حیدری بسم اللہ زندگی ہوئے جی بے شک بے شک سین راضی ہوئی پتراں بھراواں نال خاندان نال میری سین تینوں آباد رکھے سب تو چھوٹا ذاکر ہاں تہاڈا مہمان ہاں حسین بادشاہ دے ممبر تے جھولی چاہ کے دعا پہ منگدا شالا کفن چ حسین نو رویں الہی آمین الہی آمین ایک لفظ تبدیل چکراں شالا کفن چ بے کفن نو رویں شالا قبر چ حسین نو رویں اس علاقے والے اس تو وڈی دعا تیرا نوکر نہیں منگ سکدا شالا حسین دے سامنے حسین نو رویں ارمان اس گل دے نہیں رج کے رنیا سکیاں بھینی میرا اللہ اپنی توحید دا واسطہ ہی نبیاں دے سلطان دا واسطہ ہی مولا علی دی ولایت دا واسطہ ہی اکبر دے پیو دے آخری حصہ دا واسطہ ہی آن تے محمد دی ماں دے روزے دی حفاظت فرما الہی امین الہی امین الہی امین اگلی دعا پہ منگدا قبر جان تو پہلے علی دی دھی تینوں ایک واری شام بلاوے جانی اجے آئے نہیں نکلی اگلی دعا پہ منگدا جدو تو شام جائے شالا تیری ماں نال ہوئے جندہ جے ہاتھ سینے دے نہیں آیا میں اگلی دعا پہ منگدا جدو تو شام جائے انشاءاللہ تیری دھی نال ہوئے ہن جتنے جوانوں ماتم کرے آئے جوانی مانے میں اگلی دعا پہ منگدا تو شام دے بازاری چلنگے تیرے سجے موڑے نال سکی بہن ہوئے اس ویلے تینوں آپ پہ پتہ لگ ویسی کی میں گزری ہے بہن 18 بھیراواں دی اے تیرے تے کرم علی دی دھی دا بسم اللہ کراں شالا پتران دے دکھ نہ دیکھو اے تو اڈے تے کرم سین دا میری مجال نہیں میں شام حاضر ہویا سین دی دہلیز تے متھا رکھ کے ایک سوال کیتا ہے تواڈی طرفوں میں کہ بی بی تیرے بیٹوں کے عزادار یہ کرتے ہیں سوال کیسے بازار سے گزری ہو علمدار کے بعد واہ بھائی واہ واہ بھائی واہ ماں آن تے محمد دی راضی ہوئی
پنن دا وجی کرا نوکراں شالا ویران دے جوڑ سلامت رہنے نوکراں بابا تیرے اکبر کے عزادار یہ کرتے ہیں سوال کیسے بازار سے گزری ہو علمدار کے مولا دے علم دی قسم ہے بھائی جان میں اگلا مصرع ہر جگہ تے کدی نہیں پڑھیا روحانیت منظوری دا ویلا ہے پوچھو میرے تو حبیب رضا 18 بھراواں دی بہن کوئی جواب دیتا یا کوئی نہ سین دے روزے چو جواب آیا اس طرح کٹ کے گری فرش پہ اماں کی دعا بڑے بڑے جگر دا مالک ہے جنہا ہاتھ سینے تے نہیں ہے جھام رہی ہو مصرع میں پڑھیا میں پڑھدا جی حاجی ناصر عباس نوت کی مولا صحت عطا فرمائے آدن حبیب رضا اس مصرع دی وضاحت کر اس طرح کٹ کے گری فرش پہ اماں کی دعا میں کہ حاجی صاحب منحال جناب سجاد کو لائے قدمات ہاتھ لا کے دا شالا اقبا کردہ لاکھ ہوئی یہ گل دا جواب دے کیا کربلا دے ہر شہید نو آپ دفنائے دل آکھی تے ماتم کریں سجاد آدھنا ہاں میں اپنے ہتھا نال دفنائے آدھے مولا کیا چاچے غازی نو بھی آپ دفنائی سجاد آدھنا ہاں میں اپنے ہتھا نال دفنائے منال آدھے مولا میں سنے تیرے چاچے دا قد بڑا وڈا سجاد آدھن ساڑی نسل اچ میرے چاچے تو وڈا جوان کوئی نہ من حالات مولا قد وڈا وات قبر چھوٹی کیوں ہے جدے مذہب اچ ماتم جائز سجاد روت رو گیا دے نہ روا مینو جتنا لبا ہے میں اتنا دفنا ہے سید آدھا میرے چاچے دے جوڑ سلامت کوئی نہ ہے بھلاوی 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 یہ کرا اس طرح کٹ کے گری فرش پہ اماں کی دعا اب تلک سو نہیں پائی ہوں وفادار کے بعد اس ویلے دا میرا دل چاہتا ایک شعر پڑھا اس ویلے دا اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ گل میری سمجھ بسم اللہ کراں اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ اس لیے جلتے ہوئے خیموں میں گھبرائی نہیں سبحان اللہ سبحان اللہ جی کراں بھائی جان جی کراں واہ بھائی واہ سین راضی ہوئی اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ اس لیے جلتے ہوئے خیموں میں گھبرائی نہیں چل گئی ضرباں مک گئی جنگ اصغر 13 ضرباں تک بھائی جان ہوئی ہے جنگ اصغر 13 ضرباں تو بعد شروع ہوئی ہے جنگ اکبر چاچا جی جنہ جنگ اصغر لڑی ہے وہ مرد ہے
جنہ جنگ اکبر لڑیے اے او بیبیاں ہن جڑیاں ماں دا اولا لے کے پیو نال بھولے نہیں آئیں جڑا نیت کیا ہے قضا نہ اس ویران دے یتیم اکٹھے کیتے ہیں گلشن بطول دیاں زخمی کلیاں 18 بھراواں دی بہن چن چن کے سڑے ہوئے خیمے دی خاک تے رکھ دی پئی آئی ایک لفظ پڑھنا چاہ جیڑا خیمہ سخی عباس درود پڑھ کے نصب کیتا او خیمہ مسلمانہ نماز پڑھ کے ساڑیا شاباش نماز پڑھ کے نہیں نماز نو تکلیف ہاں دے یہ میں گل اما تلوار دے میں پارا دے وہاں اے علی دی دھی پارا سڑی ہوئی چوب یا ترٹی ہوئی تلوار پارا شروع ہو گیا میرے سرداروں میں دسو بی بی پاک پارا دیتا ہے بیٹا دیتا ہے نا ماں دی جھولی اچ کھیڈن دا موسم مولا دی قسم پتہ نہیں دنیا دے کس کس کونے تو ازادار فون کر کے راجہ جی روئن اس جملے دے جڑا میں پڑھن لگا پارا دیتا ہے نا جی 18 بھراواں دی بہن اے قرآن ہی حبیب رضا دے سر تے علی دے پتراں پارا دیتا علی دیاں دھیاں نہ ستیاں اس علاقے آلیا جدو علی دی دی ترٹی ہوئی تلوار نال پارا دیتا علی دے سارے پتر دریا دی من دے سم گئے ماتم کرنا ماتم واجب ہے صدقے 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 جی جی ہاتھ نہ جوڑو نوکراں جدو علی دی دی پارا دیتا علی دے سارے پتر دریا دی من تے سم گئے سامنے گھوڑا سوار نظر آیا میری سین دی نظر پئی میرا کسی تے اعتراض نہیں میں کدی نہیں پڑھیا جو بی بی پہچانے نہ ہوئے بی بی آکھیا ہوئے اماں پتہ کرے لٹن والا کون ہے میں فضائل وچ بھی آکھیا جنوں علی جیسا عالم عالمہ تسلیم کرے اس بی بی نو زینب آدن اپنے پیو دی ایک ایک ادا تو واقف دھی علی دی تمہید ختم مسائب شروع جڑے ویلے میری سین ڈٹھا جو سامنے بابا آیا ہے زندگی اچ بھائی جی پہلی مرتبہ میری سین انج کر گیا دن چن چھپ جا میں نے پہ کے ملنا دے پین بی بی آدن برکا کوئی نہیں بابا ملنا ماتم کرنا علم عباس دی قسم بھائی جان جدو دٹھا میری سین جو سامنے بابا آیا ہے اور اس ویلے مٹی تے بیٹھ کے ماتم کرنا لیا سامنے پیو آئی آن دی ماں دو ہاتھ سر تے رکھے نا پیو دے پاسے گنڈ کر کے بی بی آدھی وے بابا مک مان گئے وچ جنگ لا دے آویخ میں کلی رہ گئی ماتم مک مان گئے وچ جنگ لا جی مک مان گئے وچ جنگ لا دے ہاتھ نہ جوڑو جی بھائی جان حوصلے نال اچھا جب برداشت کرو تو اگلی سطر بیٹا پڑھا دیو سرکار اجازت اچھا 18 بھراواں دی بہن بھیا دی مک مان گئے وچ جنگ لا دے آویخ میں کلی رہ گئیا میری ماں دیا نوا زخمی
چپ کر کے خاک تے یا حسین حوصلہ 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 بابا حوصلے نال حوصلے نال حوصلے نال جی کراں ہاتھ نہ جوڑو جاندے پاردار دا نام عباس آ او بی بی پیا دی مک مان گئے وچ جنگل نوکراں میں کو تھک گیا تساں آن دی ماں دا پارا ڈٹھا تے کوئی نہیں تساں خیمے نو اگ لگ دی ڈٹھی تے کوئی نہیں قرآن دی قسم آن دی ماں دی نظر اس پاسے گئی ہے جدے بغیر بازوان دے لاش آئی ماتم کر کے بی بیا دیئے وے بابا مک مان گئے وچ جنگلاں دے مک مان گئے وچ جنگ جی مک مان گئے وچ جنگلاں صدقے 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 نہیں انج نہیں نہیں انج نہیں دیو جتنے سید اجازت میں مسائب پڑھا زندگی گزر گئی ہے راجہ صاحب تھوڑی ازاداری اچ روندیا جتنے چٹیاں داڑیاں لے بزرگوں تو ان بی بی دا واسطہ میں بالخصوص لفظ تھوڑے واسطے پڑھا لگا جنہاں دیاں رو رو کے داڑیاں چٹیاں ہوئی ہیں جڑے ویلے دین پتہ لگا جو سامنے بابا آیا ہے بی بی آدھی بابا تو سان دی تکلیف کیوں کیتی ہے کل میں تھوڑے کولو جو لنگنا آئے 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 فرمایا اللہ دی توحید نبیان دی نبوت اپنی ولایت دی طرفوں تیرے حوصلے نو سلام کرنا آیا اور حوصلے چ پتران تو بعد دی اب برکا لٹا کے پیکی پاک بچا منا لی دی اور دو پتر قربان کر کے معاشر تک میری نسل بچا منا لی دی اکبر دی برچی اسگر دا تیر غازی دے بازو قاسم دے سیرے شبیر دیاں ضرباں پتران بھیراواں دی مکان جھال بی بی دی نام بابا میرے پتر موئے تیری ولایت پیچھے بابا میرے بھیرا مارے گئے تیری ولایت پیچھے کیڑا بندہ جی دی معاشی آئے ہاتھ نہ لے تے ماتم نہ کرے بی بی دی بابا دے اجازت ٹبیاں چ دی گل پوچھ لوی پوچھ زینب ماتمیاں میری سین پیو دے گل چ پائی پائین تے رو کے آدیے پوچھ شمر کولو کیوں لٹے آئے سے ہائے داج میری دی کبرا یا حسین نہیں جتنے سیدو ہاتھ کھڑا کرو بی بی دا واسطہ جتنے سیدو ذرا ہاتھ کھڑے کرو الحمدللہ توڑی نکرانی دا پترہ جتنے سیدو توڑی کنیز دا پترہ اور صدات اوکھا دور ماں حسین دی توڑیاں عشتہ محفوظ رکھے ہاتھ میں بابا جی ایک وجہ تو کھڑے کروائے مسائب اوکھا تے سجاد رات روندہ رہے مسائب اوکھا تے بارماں پردے چے پانی نہیں رات پیا روندہ ہے شیرازی صاحب تھوڑی آواز زیادہ کرو میں انہوں ماتم واسطے اجازت پہ دینا قرآن دی قسم سجاد اس واسطے رات روئے اور جتنے دھیاں دے پیو بیٹھے ہو میں نے دسو گھر جان دے ہو دھیاں نکی میں مل دے ہو راجہ جی دنیا دا دستور ہے پیو بیڑے آوے دھی پیو اگے سر جھکا دیئے پیو ہمیشہ دھیاں دے سران تے ہاتھ رکھ دینا مر جمع جملہ نہ پڑا علی گھوڑے تو لتھے نا کوشش کی دیئے جو میں آن دی ماں دے سر تے ہاتھ رکھا اور ایسی لاکے آلے آن دی ماں دعا ہاتھ نال پیو دا ہاتھ نہ پلے آئے علی فرمائن نے زینب میں نو سر تے ہاتھ کیوں نہ رکھن دیں دی ماتم گر گیا دی بابا نہیں رات رک دی میرے زخم نہیں رات رک دی میرے زخم ماتم نہیں رات رک دی میرے جی کرا بی بی یادی ہے بابا بابا اے نہ اتنا تیرے پتران نہیں مارے جتنا دریاں دیا ماتم کر کے آدھی ہے اکبر دا کاتلا او سادے خیمے آوے چا او بہو دیر کھلوتا
نہیں رات رک دی میرے زخم چا نہیں رات رک دی میرے زخم چا جی سادات و مومنین تشریف رکھیں جناب دے سامنے حرف آخر کی حیثیت سے مار غلام عباس جپا صاحب پاک بی بی دی شہادت پرسن تشریف رکھیں انہاں دے فوراً بعد معروف نوے خان میں ماتمی اگے التماس کرساں